الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين جڈا ساڈا نبی اچھا ایڈا اچھا نبی دی ذات تے درود پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا خیر خلق اللہ جدوں دل حشری دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دل حشری دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے او لال ہونگے وقت میرے کل بہت تھوڑا ہے 10 منٹ دا آکھیا گیا ہے تے محبت نال میرے نال مل کے سارے پڑھو حضور دے نعت خان بن جو اپنے ہتھاں نو لہرا کے میرے نال محبت دا ثبوت دیو تے عاشق بن کے پڑھو جدوں دل حشری دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے او لال ہونگے جنتاں چ آوے گی سواری آپ دی جنتاں چ جاوے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونگے اوے اگے اگے حضرت بلال ہونگے حامی ساڈے آمنہ دے او لال ہونگے وجہ ہے کہ زبانہ بار بڑیاں بول دیاں نے جتھے اس زبان نو بولنا چاہیے دا اتھے نہیں بول دی تو جتھے نہیں بولنا چاہیے دا اتھے پئی بول دیئے بازار چے زبان بڑا بول دیئے بڑھے ماپیاں کے زبان بڑا بول دیئے کبوتران دے کھڑے تے زبان بڑا بول دیئے کرکٹ میچ تے بڑا بول دیئے کتیاں دی لڑائی تے بڑا بول دیئے لیکن جتھے بولنی چاہیے دی ہوتے نہیں بول دی یار میں تے آنا اس زبان نو وڈ کے کتیاں کے پا دے جڑی اللہ اور دے رسول واسطے نہیں بول دی اس زبان نو کرنا ہی کیے تے تسی عاشق لوگ ہو تے عاشق جڑا ہوندہ ہے نہ تھک دائے تے نہ آکھ دائے تسی عاشق ہو تے عشق جڑا ہے جدو اپنی موج وچ آوے تے پھر وہ کتیاں دے پیر چما چھڑ دائے عشق جدو اپنی موج وچ آوندہ ہے پھر کوٹھے تے چاڑ کے نچوا چھڑ دائے عشق جدو اپنی موج وچ آوندہ ہے پھر ایک منصور نو سولی تے جھوٹا دوا چھڑ دائے
عشق جدوں اپنی موج وچ آندا ہے پھر مصر دے بازار اندر نبی یوسف دا اٹی مل پوا چھڑدا ہے عشق جدوں اپنی موج وچ آندا ہے پھر ایک سید نو ارائی دے سامنے کنگرو پوا کے تھیا تھیا کر کے نچوا چھڑدا ہے عشق جدوں اپنی موج وچ آندا ہے پھر کربلا دے میدان اندر نیزے دی نوک تے چاڑ کے قرآن بھی پڑھا چھڑدا ہے عشق جدوں اپنی موج وچ آندا ہے پھر تہاڈی مجلس اندر آ کے تہاڈے کول اونچی آواز نال سبحان اللہ بھی کڈوا چھڑدا ہے سبحان اللہ نبی دے عاشق ہو تو پھر عاشق بن کے بو عشق جڑا ہے جدوں اپنی موج وچ آندا ہے پھر غازی ممتاز نو سولی تے لٹکا چھڑدا ہے عشق جدوں اپنی موج وچ آندا ہے پھر کربلا دے میدان اندر نیزے دی نوک تے چاڑ کے قرآن بھی پڑھا چھڑدا ہے عشق جدوں اپنی موج وچ آندا ہے پھر تہاڈے کول سبحان اللہ بھی کڈوا چھڑدا ہے میرے نال محبت نال پڑھو جدوں دن حشری دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے قیامت دا دن ہوئے گا نجم بھائی اپنی اپنی پئی ہونی نفسا نفسی دا عالم ہوئے گا ہر کسی نو اپنی اپنی پئی ہونی باپ آکھے گا میرا پتر نہیں پتر آکھے گا میرا باپ نہیں ماں آکھے گی میری تھی نہیں تھی آکھے گی میری ماں نہیں پر ایک کوئی ہوئے گا جنہوں ساڑی فکر ہوئے گی ایک کوئی ہوئے گا جنہوں ساڑی فکر ہوئے گی آپ اپنی سارے آنو پئی ہوئے گی آپ اپنی سارے آنو پئی ہوئے گی پر مصطفیٰ نو ساڑے ہی خیال ہونگے پر مصطفیٰ نو ساڑے ہی خیال ہونگے ہمی ساڑے آمنہ دے لال ہونگے جدوں دل حشری دے سوال ہونگے ہمی ساڑے آمنہ دے لال ہونگے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم رحمت عالم امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا خراج پیش کرنے تو بعد آج دی یہ پاکیزہ محفل بسلسلہ اس مبارک میں اور تسی حاضر ہاں اللہ کریم دی بارگاہ دے اندر دعائے کہ اللہ زہرہ دے بابے دا صدقہ حسنین کریمین دے نانے دا صدقہ اللہ پاک ساڑی حاضری قبول فرمائے بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں رب تعالیٰ خالق کائنات نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا والضحیٰ کہہ دے سبحان اللہ قرآن پاہمیں سورنل پڑھیا جائے تے پاہمیں سورتو بغیر پڑھیا جائے ایک واری سبحان اللہ آکھیا نیکیاں 90 ہی مل دیاں جے تے ایک پلیا پلایا جنت جی درخت بھی لگ جاندہ ہے ہن تو ایک درخت لوانا ہے یا پورا باغ لوانا ہے کہہ دے سبحان اللہ رب تعالیٰ نے فرمایا والضحیٰ قسم چاش دے ویلے دی قسم چاش دے ویلے دی واللیل اذا سجا قسم اس رات دی جدوں چھا جائے شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ تفسیر عزیری دے اندر میرے بہت سارے میں نے ارشاد فرمائے نے لیکن میں 2-3 میں نے ارشاد آپ دے سامنے بیان فرمانا خالق نے ارشاد فرمایا والضحیٰ چاش دے ویلے دی قسم واللیل اذا سجا اس رات دی قسم جدو وہ چھا جائے والضحیٰ قسم اس دن دی سونیا جس دن تیرا میلاد ہویا واللیل اذا سجا
قسم ہے اس رات دی جدو تو بن ٹھن کے دولہ بن کے تے عرشاں تے معراج واسطے گیا. اس دے اندر حضور دے دن دی بھی قسم ہے جس دن سونے دا میلاد ہویا، اور اس رات دی بھی قسم ہے جس دن حضور بن ٹھن کے دولہ بن کے تے عرشاں تے معراج واسطے گئے. وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَا، اور سونیا تیرے نورانی مکھڑے دی قسم ہے. میرے کو اتنا ٹائم نہیں یار، کہہ دے سبحان اللہ. وَالضُّحَىٰ سونیا تیرے نورانی مکھڑے دی قسم ہے. وَاللَّيْلِ اِذَا سَجَا، اور زلف امبری دی قسم ہے. یار کوئی تے وجہ ہے وے نا، کوئی تے وجہ ہے وے نا کہ رب رب ہو کے اپنے محبوب دے مکھڑے دی بھی قسم پہ چکدا ہے تے اپنے محبوب دیاں زلفاں دی بھی قسم پہ چکدا ہے. جدو مکھڑے دی گل آئی، حضور دے چہرے دی گل آئی، تے پھر عارفاں دے سلطان نے کلم چکی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. احباب ذی وقار منبر کا حسن بنے. خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، وائز خوش الہان، عظیم نکتہ دان، خطیب بے بدل حضرت علامہ مولانا عبدالحمید چشتی صاحب میں دل کی عمیق گہرائیوں سے آپ کو خوش آمدید کہوں گا. جناب محترم محمد اشفاق چشتی صاحب. عارفان دے سلطان نے کلم چکی، کہو سبحان اللہ. عارفان دے سلطان نے کلم چکی تے آپ فرماندے نے اے تن میرا او چشے ماں ہووے تے میں مرشد ویکھنا اور رجا او لولو دے مڈے او لکھے لکھی چشمہ ایک کھولا ایک او کجا او اتنا ڈٹھیا ملو صبر لیا وے تے میں غور کس والے او بجا او مرشد دا دیدار یا حضرت باہو مینو لکھ کروڑا ہزار او مرشد دا دیدار یا باہو مرشد دا دیدار یا باہو. جڑا مرشد والا ہے وہ پڑھے مرشد دا دیدار یا باہو مرشد دا دیدار یا باہو مینو لکھ کروڑا ہزار